السلام علیکم، امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم دوپہراں دا ہو گیا جی تے اج جمعہ تے جیہڑا نا چلنے آں ہن مسجد چ جمعہ پڑھن تے جیہڑا نا فیر چلاں گے ڈیرے۔ تے ایہہ جیہڑا نا پہلاں جانے آں، جمعہ پڑھنے آں تے فیر چلنے آں ڈیرے۔ ہن چلیے مسجد چ۔ کو پہچانا، جو رسول کی طرف چلا گیا، جو رسول کا ہو گیا، جو نبی کا ہو گیا، ٹھیک، نبی کا ہو گیا، وہ خدا کا ہو گیا، اور جو نبی کا ہاں بھئی، اپڑ آئے جے ڈیرے اپنے، ماش ماس پڑھ آئے آں تے سکوٹر تے آیا ہوندیاں نئیں ویڈیو بنائی۔ ڈیرے اپڑ کے ویڈیو شروع کیتا ہے، مطلب کہ ولاگ شروع کیتا ہے۔ ماش پڑھ کے تے ڈیرے آئے آں، ادھر طیب ہوری پٹھے کتردے نیں پئے تے ادھر حویلی آلیاں نوں پے گئے نیں پٹھے۔ چیک کر، کھاندیاں نیں پئیاں ساریاں۔ گھوڑی وی پٹھے پئی کھاندی جے تے مجنوں وی پرلی سائیڈ تے۔ تے مجھاں شجھاں نوں پٹھے پے گئے نیں تے بدل وسیا سی راتی واہوا بڑا، اوہدی وجہ توں ایہہ چیک کرو اندر کی حال ہو گیا۔ تھلے مٹی سی نا، تد واسطے جیہڑا نا ایہہ حال ہو گیا۔ تے ہن ویکھ لو کی حساب کتاب ہویا پیا۔ بدل دے فائدے وی بڑے ہوندے نیں تے مٹی جتھے ہوندی اے نا انج دی جگہ، اوتھے ایہہ آلا فائدہ وی ہو جاندا ہوندا اے۔ تے باقی کوئی نئیں، چلو ایہہ وی دھپ لگے دی تے سک جائے گا۔ ہن کدے دھپ ہوندی اے تے کدے بدل ہوندا اے، پتہ نئیں اگوں اللہ دے کم نیں کی ہوندا اے تے کی نئیں۔ تے ہن طیب ہوری پٹھے کتر لیندے نیں، فیر کڈھنے آں دھاراں نال تے فیر پانی شانی وی ڈاہنا، اوہ وی ڈاہنے آں۔ مجھاں وی اپنیاں اپنا پٹھے پئیاں کھاندیاں نیں۔ ادھر چیک کرو، مجھاں وی پٹھے پئیاں کھاندیاں نیں تے چیک کرو موسم کیسا ہویا پیا، بدل آلا وی تے دھپ آلا وی۔ شہاب صاحب ادھروں پٹھا لے کے پئے آندے نیں تے طیب ہوری وی جیہڑا نا پٹھے پئے کتردے نیں۔ تے موسم بابا ٹھنڈ ہوئی اے، دھپ وی اگے نکلی سی تاں وی ٹھنڈ سی، کیونکہ ٹھنڈی ٹھنڈی ہوا پئی چلدی اے۔ چیک کرو بھائی، پٹھے کتر گھدے جے تے جیہڑا نا ہن ٹائم 3:30 ہو گئے نیں تے چیک کرو دھپ نکلی اے ماڑی ماڑی، نال ہوا وی چنگی، سپیڈو سپیڈ تے ٹھنڈ واہوا اے۔ تے ہن جیہڑا نا ایہہ گاں بنھنے اندر، ایہہ وی چونے آں تے جیہڑا نا مجھاں شجھاں ساریاں چونے آں۔ بھائی گاں دتی اے بنھ تے ہن دھاراں طیب ہوری کڈھدے نیں تے اسیں جیہڑا نا نال کٹیاں نوں، نکیاں نوں ڈاہنے آں پانی۔ پیپ لا لیا جے ٹریکٹر دا تے ہن جیہڑا نا ڈرمیاں بھرنے آں تے پانی ڈاہنے آں۔ دھاراں کڈھن لگے او؟ بھائی ہن ادھر پانی ڈاہنا شروع کر چھڑیا جے، ادھر دھاراں کڈھن لگ گئے نیں۔ تے چیک کرو، سورج نکل آیا تے موسم پورا صاف ستھرا ہو گیا۔ تے بدل وسیا سی، چیک کرو، پانی وی تھوڑا تھوڑا کھلوتیا جتھے جتھے ڈونگھی تھاں وے۔ پی لیا ای، چھ، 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 چھ۔ اگلیاں اگے کٹیاں، اگلیاں اگے دھریاں ایہنے تے پی لیا رج کے۔ اوئے کٹیاں نکیاں نوں پانی ڈاہ رہیا جے۔ ہن ادھر شہاب صاحب وڈیاں مجھاں نوں پئے ڈاہندے نیں تے ادھر طیب او دھاراں کڈھی جا رہے۔ بھائی دُدھ شُدھ دے لیا جے دوہدی صاحب نوں، دھاراں شاراں نکل گئیاں نیں، پانی وی گیا ڈھیہ اپنا۔ تے ہن دُدھ دین آئے ہاں جے ادھر کھال توں، کیونکہ اپنا راہ گلا ہویا جیہڑا پرا راہ وے۔ تے ادھر جیہڑا نا اتھوں فیر کھال توں ایس ڈیرے تے آ کے دُدھ دتا اے۔ اتھوں ذرا نیڑے پے جاندا پنڈ آلے پاسوں، کیونکہ اوہ ادھر نا اپنا پنڈ۔ تے تد واسطے جیہڑا نا ادھر آ کے کھال تے دُدھ دے کے گئے آں۔ چیک کرو کنک کیسی پھب گئی اے۔ تے بدل چیک کرو۔ ڈیرے آئے جے تے آؤندیاں نوں احمد صاحب پٹھے پاؤن لگ گئے نیں اندر مجھاں نوں۔ تے چیک کرو، پٹھے دو واریاں دے اپنے دلوں تے کترے نیں۔ تے احمد، بن جان دے کہ نئیں؟ نئیں۔ پواں پٹھے کہ رہن دیاں؟ توں پانی جاواں دا داؤں نوں جیہڑے دیندے نیں۔ ایہہ وچھیاں نوں کونی جے ڈاہیا ای؟ ایہہ ڈاہنے رکھے۔ ادھر چیک کرو اپنی سویٹی کینج پٹھے تے آ کے، اوہنوں وی ٹھنڈ لگی، لمی پئی۔ چیک کرو، پٹھے پے چلے نیں آخری واری وی۔ تے ایس بابا تے وی پٹھے کترے نیں، جے گھٹ گیا تے ایہہ پٹھے گھٹ گیا، پٹھا لیا کے دھریا۔ فیر ایہہ وی کتر کے کم شم چلا لاں گے۔ تے باقی جیہڑا نا اندر پٹھے پے گئے نیں، ہن جیہڑے اندر دو وچھے رہندے نیں پانی ڈاہنے والے، اوہناں نوں ڈاہنے آں پانی۔ ہاں مجنوں، کی حال اے؟ ویکھو پچھے پچھے ہوندا مجنوں۔ تے چیک کرو، سورج چلا ڈب تے موسم صاف ستھرا ہو گیا، پر ہوا جیہڑا نا ایہہ وی ہے وے۔ تے جیہڑا نا اج سی جمعہ تے کل اے ہفتہ، کل اے سانوں سکولوں چھٹی۔ تے باقی کل ساری دیہاڑ دا ولاگ بناں دا۔ اج تے میں ادھی دیہاڑی سکولے لنگھائی اے نا، تد بعد ساری دیہاڑ دی نہیں، صبح the routine نہیں میں وکھائی۔ باقی چیک کرو ایدھر، میں چیک کرن آیا بئی تھاں سکا اے کہ گلا اے، کیونکہ جیہڑا نا جے تھاں گلا اے نا، فیر مجنوں نوں نہیں اج باہر کڈھنا اپنے وچھیرے نوں۔ آہ ویکھو نا، ایہہ ہن تھاں گلا اے ماڑا ماڑا۔ بہرحال گھاہ دے اتے جے اوہ والے کلے تے بنھ لیا نا تے فیر کوئی نہیں رولا، کیونکہ مجنوں نوں کھڑکنا چھڑکنا مارنا میں باہر کڈھ کے تے اوہ مارنے آں۔ تے جیہڑا نا اج پایا ماڑا ماڑا گلا ہونا، طیب کول پچھ لینے آں، جے طیب اجازت دیندے نیں فیر وچھیرے نوں اک راؤنڈ لوا لینے آں، تے جے طیب کو نہیں دیندے فیر وچھیرے نوں اندر ہی رہن دینے آں، کیونکہ اج چکڑ کھب اے، کل ہفتہ اے تے کل چھٹی آ۔ تے جیہڑا نا کل وچھیرے نوں نا پورا صبح صبح لے کے جان شامی۔ او بھائی، باقی پایا وی گلا وے تے جیہڑا نا کوئی پتہ نہیں بدل فیر نہ راتی آ جے تے جے صبح کوئی جیہڑا نا کھوبا کھوبا نہ ہویا نا پائے تے فیر واہوا لما جیہڑا نا وچھیرے نوں راؤنڈ لواں دے۔ تے باقی شام پے چلی، ہن طیب نوں پچھنے آں، جے طیب اجازت دیندے نیں تے فیر جیہڑا نا وچھیرے نوں جھٹ باہر کڈھ کے اوہنوں جیہڑا نا کھڑکنا چھڑکنا مارنے، صاف ستھرا کرنے۔ کم شم مک گیا، باقی مجھاں اندر بنھنے والا رہ گیا۔ ہن جھٹ کے ویہلے ہاں، تد میں آکھیا چلو مجنوں نوں جھٹ باہر پھرا ٹرا لئیے۔ لو بھائی، جیہڑا نا طیب نوں پچھ لیا جے، تے پچھدیاں پچھدے ہی چیک کرو شام پے گئی اے۔ تے اج گیس ہو گئی اے اپنی گھر بند، تے کتی اپنی پتہ اے تہانوں بنٹی وا تے روٹیاں لیاؤنیاں ہن۔ تے اوہ جیہڑا نا اوہ دوپہری نہیں تے لے آنی ہن، دوپہری گیس بند سی۔ تے ہن چلنے آں پنڈ، لیاؤنے آں روٹیاں کتی واسطے، بنٹی واسطے، اپنی واسطے، تے لیا کے جیہڑا نا اوہنوں پانے آں۔ تے گیس ہن آ گئی اے، ہن روٹیاں پک گئیاں ہونیاں نیں۔ ایدھر مجھاں اپنیاں پٹھے پیاں کھاندیاں نیں۔ تے پٹھا چیک کرو اپنا مک چلا اے۔ ایہہ پٹھے دے واسطے ہی اساں کماد منگایا سی۔ تے چیک کرو کماد وی اوہ طیب ہوراں لیا کے رکھیا اے۔ تے ہن پٹھے تے کترنے کوئی نہیں۔ تے ہن بس مجھاں بنھنیاں نیں اندر۔ تے ہن جیہڑا نا طیب ہوری جیہڑا نا مجھاں بنھدے نیں تے میں ایدھر نوں گھروں جیہڑا نا کتیاں واسطے روٹیاں لے آؤنا۔ چیک کرو مانی گنے کھان ڈئے۔ لو جی، ہن مجھاں اندر بنھن the time ہو گیا وے تے پٹھے شٹھے اوہناں کھا چھڑے نیں، کھلیاں چٹ چٹ لئیاں نیں۔ اج سٹالا کوئی نہیں سی آندا۔ سٹالے نوں پانی لایا سی تے اتوں بدل وس گیا وے تے اوہ ہن فیر کھوبا اوتھے ہو گیا وے۔ دیہاڑے ترے چار بدل وی مینوں شک اے دسے نیں تے ایہناں گئے ہی ہے نیں۔ اج کماد نرا کتریا وے تے اودھر ہوائی پئے ماردے نیں۔ ایہہ کترنے نیں گھوڑی واسطے، اگے پئے تے کوئی نہیں کترنے۔ گھوڑی واسطے مطلب کترنا نا کہ گھوڑی واسطے جیہڑا کماد والے رہنے۔ اچھا، ٹھیک اے۔ گھوڑی نوں کماد نہیں پانا، کیونکہ گھوڑی نوں نہیں ساہندا، خشک ہوندا وے۔ ایس واسطے گھوڑی نوں کماد نہیں پانا تے ایہہ گھوڑی واسطے کتر کے تے ایہناں نوں اندر بنھنے کہ میں بنھاں اندر؟ کھلو جا 2 منٹ۔ اچھا، 2 منٹ کھلو جانے آں۔ مجھ ویہندی اے بئی ایہہ کی کرن لگے آ وے۔ ایہہ پہلا ولاگ میں بنانا واں پیا، تاں مینوں ویہندی اے بئی۔ کتر لئے جے؟ اچھا جی، کتی نوں پالا لگ گیا وے، بنٹی نوں پالا لگ گیا وے۔ پالا لگے اے بنٹی، ہیں؟ دس۔ پالا لگے آ، آہندی پالا لگے آ۔ مجھاں نوں وی اج پالا لگے آ وے۔ اپنا وی دس، اپنا نہیں لگیا؟ مینوں وی بڑا ڈاہڈا پالا لگے آ وے، مینوں چوکھا لگے آ وے۔ چل احمد، بچے بنھ۔ بنھیے اندر۔ لو جی، ہن اسی مجھاں اندر بنھن لگے آں تے فیر اگے چھال سٹنے آں تے فیر کوئی تھوڑا جیہا کم مک جائے دا، فیر ویہلے ہو جانے۔ چل ویہڑے کھول، توں ہی کھولنے نیں۔ لو جی، اک کھول لئی اے۔ ایدھر وی ہے نہیں ایہہ۔ ایتھے رکھ۔ ایہدا رسا نہیں بدلی کیتا ایہہ؟ رسا چنگا نہیں، بنھن سوکھا اے، اک گنڈھ ماری تے۔ رسا نکا ذرا نا، خطرناک اے میرے واسطے۔ اندر بنھ لے، بنھ لے کے۔ لو جی، اسی وی ہن کوئی مجھ کھولیے۔ ادھر انہاں دوجی وی لے آندی اے۔ ایہہ گاں کھولنی سی، ایہہ ہن میں گاں کھولنا۔ کھول لے کے کوئی کردا نہیں۔ اوہی کھولن لگا واں۔ ککھ نہیں کردا، کیمرہ آن کر کے۔ بے عزتی ہو گئی۔ کھول لے یار، اوہ تے واہوا کھول لیندا وے، میرے کول کھلدی ہی نہیں۔ ویڈیو آن کر کے اوہ واہوا کھول لیندا وے۔ بند کر کے میرا دل کھول آئیے، نواں نواں مینوں جاچ کونی۔ اوئے ہوئے ہوئے۔ او مجھ کھولی ہن۔ اج ٹھنڈ واہوا ہو گئی اے، مجھاں تھوڑیاں پئیاں نیں۔ سوڑی نہ پے۔ کھول ہی لئی اے، جاچ آ گئی اے۔ اوئے۔ لو جی، مجھاں شجھاں بنھ لئیاں نیں، آہ ہڑی مجھ تایا ابو بنھدے نیں پئے۔ تے ایہہ ہن چھاڑ اگے سٹن لگے آں۔ تے چھاڑ سٹ کے تے کھلیاں چ پٹھے نیں کڈھنے۔ اوہ چیک کریے کنے کو نیں پٹھے۔ تے ایہہ واہوا ہی نیں، اگے ویکھے نوں جاواں چ وی ہے نیں نا جی، کھلی چ وی واہوا نیں۔ تے جے راتی بدل آ جے تے ایہہ بھج جانے نیں، اس واسطے ایہنوں کڈھ لئیے، کیونکہ پٹھا وی تھوڑا ہی اے تے ضائع نہیں کرنا۔ کھلیاں وی کڈھ نا پٹھے۔ لو جی، ہن کھلیاں وی پٹھے کڈھ لین آں، کڈھ کے تے فیر اوہ حویلی والیاں نوں چھاڑ سٹنے آں۔ تے توں چن ہوندا ڈھک۔ شرم کاہدی ہوندی آ؟ مینوں وی پہلاں بڑی ہوندی سی، ہن کوئی نہیں ہوندی۔ پٹھے تے کر لے۔ لو جی، ہن پٹھے کڈھ لئیے۔ لو جی، پٹھے اکٹھے ہو گئے نیں تے ایہہ ہن کڈھ کے واڑے نیں گے سٹنے آں تے فیر جاواں دے اکٹھے کر کے اوہ وی کڈھنے آں تے فیر چھاڑ اگے سٹ کے تے فیر کم مکانے آں۔ لو جی، ایہہ پٹھے اکٹھے کیتے ہی نیں تے اودھروں بدل واہوا چڑھ آیا وے چنگا۔ ایتھوں تے صحیح پتہ نہیں پیا لگدا، پر بدل واہوا چڑھ آیا وے۔ ادھر وی سارا بدل ہی بدل اے۔ ایہہ ہفتہ کو سانوں لگ جانا وے ڈاہڈا، تے کم کرنا اوکھا ہو گیا وے، تے ٹھنڈ بڑی اے تے بدل گرج رہیا وے فل۔ کی کرن لگا ویں؟ دابڑا دھرن لگا ایں؟ صحیح طرح کجیں۔ اگے وی اک واری بنھوائی گئے۔ لو جی، ہن ایہہ پٹھے کڈھیے۔ اودھر بدل واہوا چڑھا، ایدوں پہلاں کہ بدل آ جے تے اسی چو کم مکائیے اپنا فٹافٹ تے نکلیے۔ بھئی ڈیرے آ گئے جے، روٹیاں لیا کے بنٹی نوں پا رہیاں نیں۔ ادھر چیک کرو، پہلاں موسم صاف ہو گیا ہجے تے ہن فیر بدل جھڑ بن گیا، ہنیرا پے گیا۔ ادھر مجھاں شجھاں شاہ صاحب بنھ رہیاں نیں نال سارے رل رل کے، تے ادھر چادراں شادراں اگے ہو گئیاں جے، تے بدل لہن لگ گیا کنیاں، تے آہ کنیاں لہندیاں جے پئیاں۔ ہاں جی۔ کل وی ایس ٹائم ہی بدل آیا تے اج وی ایس ٹائم۔ ہن تے کی آہندے او، وسے کہ نہ وسے؟ میرے آکھے نہ وسدا تے نہ ایہہ رہندا۔ ہاں۔ تاں وی ہوندا ای اے نا بئی کی چاہیدا کہ نہیں چاہیدا۔ یار، بس جے اللہ دی مرضی اے، میں ہن کی کراں۔ گھوڑی واسطے پٹھے کترن لگے۔ کتر لے نے آ، وکھرے کرن لگے۔ ہاں۔ سارا کم ایہدا مطلب میرے ہوندیاں نوں مکا چھڑیا جے۔ تے ہور توں آ کے سانوں کراؤنا سی۔ میں کرا چھڑنا سی کہ۔ سر بھرے نے کم کم تے۔ میں کراندا نہیں جدوں میں سکولے گیا نہ واں۔ بھائی سارا کم ہو گیا، مجھاں شجھاں اندر بنھ چھڑیاں نے، ہنیرا پے گیا۔ تے تہانوں پچھوں شہاب صاحب نے ساری روٹین وکھائی ہووے گی میرے پچھوں، مطلب کہ مجھاں شجھاں بنھنے دا نہ وکھایا ہونا اے۔ تے باقی کنیاں وڈھیاں لیندیاں نیں، آواز وی آؤندی اے ماڑی ماڑی، کیمرے چ پتہ نہیں پتہ لگدا وی ہے وے کہ نہیں۔ کل وی ایس ٹائم بدل آ گیا سی تے راتی فیر وسیا سی کجھ، تے اج وی ایس ٹائم آیا، دیہاڑی دیہاڑی بدل کوئی نہیں وسیا۔ اوئے توں یار۔ بئی بدل ہو گیا تیز تے باہر تے میں جا نہیں سکدا کیونکہ ساڈا کیمرہ وی ماڑا ہی اے، بھج گیا تے کم خراب ہو جانا اے۔ باقی کم شم مک گیا تے ہن ٹر چلے آں اسیں وی پنڈ، بھجدے ہی جانا اے۔ تے باقی ایس ولاگ دا ایتھے ہی کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی، کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔